علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جنوں ملیا موت چٹھیا او صورت ولنا ڈٹھیا او صورت ولنا ڈٹھیا جنوں ملیا موت چٹھیا او صورت ولنا ڈٹھیا او صورت ولنا ڈٹھیا اے دنیا مسافر خانہ ہے کوئی آدھا پہ کوئی جانا پہ کئی رات گزاری وچ شیش محل کوئی موت دے پٹڑے ڈھاندا پہ کئی گھر خوشیاں دے والے ہیں کوئی تھاڑی مار کرلادا پہ اکرم سلطان گئے ایوارا ہر دادا پہ جنوں ملیا موت چٹھیا او صورت ولنا ڈٹھیا او صورت ولنا ڈٹھیا مشہور مثال دنا دے جڑ پوٹے کلہن سج کھڑ دے مک رونگ گئیوں جانے نام بھیڑ پھرانا ساتھ ریا نام سکت رہی پیو مانی